ست بسم اللہ، جی آیاں نوں۔ میرا تے جیہڑا جے نا منن چ نہیں آندے کہ تسی ملو گے۔ اچھا۔ صبح صبح فجر دی نماز پڑھی اے۔ جی۔ میں بھائی ہوراں دے روم چ گیا، میں بھائی ہوراں نوں پچھیا، لمے پئے نیں۔ ہاں۔ تے سکرول کر رہے نیں فیس بک، کہندے نیں گھمن صاحب نوں جان دیو۔ میں پہلے نہیں سنیا سی ایداں۔ ہاں، ہاں۔ مینوں ویڈیو، میں ویڈیوز میں دیکھیاں۔ اپنا کی ناں اے؟ عمر فاروق۔ عمر فاروق۔ تے جناب دا؟ عادل شہزاد۔ عادل شہزاد۔ آسٹریلیا دا تسی ذکر کر رہے سو۔ تے اوہ ایہہ بھائی نیں نا آسٹریلیا دے۔ مینوں کوئی 12 سال ہو گئے نیں آسٹریلیا چ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے تسی جیہڑے باہر رہن والے لوک نیں، ہاں جی۔ خاص کر یورپاں دے وچ، امریکہ، کینیڈا، آسٹریلیا، جی، جی۔ بڑی پاورفل کنٹریاں نیں، اوتھے تے بندیاں کول ٹائم ای نہیں ہوندا، تے میرے جیہے جھلے بندے دیاں ویڈیو تسی کس طرح اوتھے بہہ کے ویکھ لیندے او جی؟ تہاڈیاں اوتھے ساریاں ویڈیو ویکھ چھڈیاں۔ ساریاں ویکھیاں؟ دسو، میں سٹارٹ کتھوں کیتا؟ جدوں تسی سٹارٹ کیتا سی، تسی اک اوہ جیہڑا ڈیسک ہوندا اے، ہاں جی، ہاں جی، اوہدے تے کھلو کے تسی بولدے سی۔ جی۔ نہ کوئی بندہ نظر آندا سی، نہ چاہ نظر آندی سی، نہ ٹیبل۔ ہاں جی، ہاں جی۔ صرف تسی بولدے سی۔ جی، جی۔ بول کے ایہہ کوئی 4.5، 3.5 منٹ دی ویڈیو ہوندی سی تہاڈی۔ جی، جی، جی۔ تسی گل ختم کرنی اے۔ جی، جی، جی۔ فیر آہستہ آہستہ اوتھے ای بندے آنا نظر آئے۔ جی، جی، جی۔ پچھوں تھوڑا جیہا کیمرا کیتا۔ جی، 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 جی۔ فیر اس توں بعد تساں ملاقاتاں دا تھوڑا بہت سلسلہ شروع کیتا۔ جی، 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 جی۔ اس توں بعد فیر نیڑے نیڑے شہراں تے جی، جی، جی۔ جانا شروع کیتا تسی۔ جی، جی، جی۔ فیر اوتھوں وچ اک دو کوئی کنٹروورسی وی بنی، فیر اوہ پھیل گیا کم۔ ہاں جی، ساری سٹوری۔ فیر اوہ میں سارا آہستہ آہستہ، فیر تسی اپنی سٹوری سنانی، میں کس طرح گیا سی، کس طرح آیا واپس۔ جی، جی، جی۔ فیر تسی پردیس دے اتے دو تن ویڈیوز بنائیاں نیں۔ جی، جی، جی۔ اوہ فیر منڈے جیہڑے اوتھے پردیس پردیس کردے ہن۔ ہاں، ہاں۔ لو۔ فیر اوہناں نوں میں سنانا ہاں۔ نالے لو نا، بسکٹ لو، برفی لو۔ جی۔ ہاں؟ اچھا، اچھا، اچھا۔ اوہ پردیس تے تسی اک ویڈیو بنائی اے کوئی، میرے خیال نال تقریباً، میں جے جھوٹھ نہ بولاں تے 35-40 منٹ دی اک ویڈیو اے۔ آہ، اک ہے سی بڑی وڈی لمی ویڈیو سی۔ اوہ میں دو واری سنی اے۔ اچھا، اچھا۔ 35-40 منٹ دی ویڈیو اے۔ تے تسی تے میرے فیر بڑے پرانے ویور او۔ بڑے پرانے۔ 1.5 سال بعد آئے نیں، جے پہلے آئے ہوندے تاں پہلے مل لینا سی۔ مینوں نا اک بی بی نے فون کیتا، تہاڈی قطعہ کلامی ہوندی اے، پرتگال توں، تے اوہنے بڑیاں بڑیاں نا گندیاں گالاں کڈھنیاں شروع کر دتیاں۔ تے میں کہیا پتہ نہیں ایہہ کون اے، تے لہجہ وی سیالکوٹ والا، لیکن ایڈی بے تکلف ہو کے بندیاں والیاں، بھائیاں والیاں گالاں کڈھدی۔ تے میں کہیا، "بائی، تسی کون او، کیہنوں فون کیتا؟" اوہ آکھیا، "تینوں ای کیتا، دسنی آں۔" اوہ میں اوہدیاں ساریاں گالاں شالاں سن کے نا، تے میں کہیا، "باجی، تساں فون کیتا کیہنوں؟" اس آکھیا، "تیرا ناں ویس ای اے؟" میں کہیا، "ویس ای۔" تے اس آکھیا، "تینوں ای کڈھیاں نیں۔" تے میں کہیا، "کیوں ایڈے غصے چ آئے او؟" اس آکھیا، "میں تینوں اودوں دا سننی آں جدوں تینوں سواں ہزاراں چ لوک سندے سن۔ اچھا۔ اج تینوں لوک لکھاں چ سندے نیں تے توں میرا فون نہیں چکدا۔" میں کہیا، "باجی، مینوں کی پتہ تہاڈا فون نمبر کیہڑا وے جاں تسی مینوں اینا پرانا جاندے او۔" سو جیہڑے پیار کرن والے نیں، محبت کرن والے نیں، لو کرن والے نیں، اوہناں دے ناز وی اٹھانے پیندے نیں۔ ہاں جی۔ اوہناں دیاں گلاں وی سننیاں پیندیاں۔ محبت دی بات اے نا جی۔ 20، 25 لائک، 35 لائک، ہاں۔ ست اٹھ کمنٹ، 10 کمنٹ، جی، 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 100، 150 ویوز تہاڈا زیادہ ہوندے آ، 100، 150، 200 تک۔ جی، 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 جی۔ فیر اوہ ریشو 1000 چ، تے میں سوچدا ہوندا سی کہ بھائی ہوراں نوں کیوں نہیں اینے ہلے تک، واہوا ٹائم لگیا تہانوں، سٹرگل اے تہاڈی۔ ہاں جی۔ انج ای نہیں کہ سویرے ای 20,000 ویو ہو گئے۔ نہیں، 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 نہیں۔ ایسے نہیں ہوا۔ جی، جی، جی۔ It took some time, like about maybe year and a half or 2 years to reach you up to like 2000 or 3000 views. جی، جی، جی۔ تو اصل چ گل ایہہ وے نا، ہم لوگ جو ہے نا، عادی ہماری آنکھیں کچھ اور دیکھ رہی ہیں۔ جی، جی، جی۔ کان کچھ اور سننے کی۔ میوزک، ناچ، گانا، ڈرامہ۔ انج ای گل، انج ای گل۔ شیطان۔ جی، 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 جی۔ ایہہ کم دی گل اے نا، اج کل دے منڈے سندے ای نہیں۔ سندے ای نہیں۔ ٹھیک آہندے او، ٹھیک۔ جے سنن والے ہون نا تے ہن نوں تہاڈے تن گنا، چار گنا زیادہ ویوز ہون۔ ٹھیک آہندے او۔ سٹل ہالے وی مینوں ضرور لگدا ضرورت اے، لوکاں نوں سنن دی ضرورت اے، کم دی گل اے۔ فیر وی بہت شکریہ محبت کرن والیاں دا، اوہ اینا پیار دیندے نیں۔ تہاڈے جیہے مخلص دوست ویور ہون تے میں نا اللہ دی ذات دا بڑا شکر اے، میں کامیاب ای سمجھنا اپنے آپ نوں۔ تے ایہہ کھجوراں لے کے آئے او؟ نہیں، نال کھجور کھاؤ نا، تے جس طرح اوہ اوتھے عرب چ ویکھ کے آئے آں۔ جی، جی۔ تھوڑی جیہی کھجور کھانی، اتوں دا گھٹ لینا، چینی دا تہانوں پتہ ای نہیں چلنا۔ نہیں، واقعی، ٹرائی کرو۔ قہوہ تساں آپ ای کہیا پھکا بنایو، تے ایہہ کھجور تے لگدا جیویں تسی کوئی تحفہ سپیشل لے کے آئے او میرے لئی۔ ریسنٹلی سر اسی گئے سی عمرے تے۔ اچھا، اچھا، اچھا۔ اوتھے نا اسی مدینے گئے آں تے اوتھے مدینے پاک دی مسجد دے وچ نا حضور پاک صلی اللہ علیہ وسلم دی جتھے روضہ مبارک اے، جی، جی، جی۔ مسجد نبوی۔ ہاں، ہاں۔ میں تے میری بیوی تے میری چھوٹی بیٹی نا اسی گزر رہے آں تے اک منڈا کہندا کہ بھائی زیارتاں کیتیاں جے مدینے دیاں؟ میں کہیا ہلے کیتیاں نہیں، لیکن کل میں کرنیاں نیں۔ اوہنے کہیا تہاڈا انتظام ہو گیا؟ کسے نال گل کر لئی جے ٹور نال؟ میں کہیا ہلے نہیں کیتی۔ کہندا میں تہانوں لے جانا۔ خیر، اوہدے نال پیسے اوہنے مناسب دسے، میں کہیا ٹھیک اے۔ اوہنے صبح اپنے والد صاحب نوں بھیج تا، اوہدے والد صاحب نے سانوں سب توں پہلے زیارت کروائی۔ کیہڑی زیارت پہلے کرائی سی بھلا؟ قبلہ، جدھر قبلتین۔ ہاں، مسجد قبلتین۔ جی، اوہ دکھائی۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ ہاں جی، فیر اوہ جتھوں حضور پاک صلی اللہ علیہ وسلم توں غسل دتا سی، پانی لے کے گئے سی، اوہ ساریاں زیارتاں کرائی۔ اخیر تے اوہنے حضرت عثمان غنی دا باغ دکھایا۔ ماشاءاللہ۔ لیکن اوہ کلوز سی، اندر نہیں جا سکے۔ جی، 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 جی۔ ٹھیک اے، حضرت سلمان فارسی دا وی باغ سی پہلے۔ جی، جی، جی۔ اوہ اوتھے ای کھلوتے نہیں، اوہنے کہیا، "یار، تسی بس وزٹ کر لو، باہروں دیکھ لو۔" ٹھیک اے، ٹائم لگے گا، نماز دا وی ٹائم۔ ہاں، ہاں۔ اگے لے گیا، باغ دکھایا، اوہناں کہیا، "ایس باغ دی کھجور اویلیبل اے باہر۔" ہاں، ہاں، ہاں۔ تے میں تہانوں اگے دکان اے منڈھ تے نال ای، لے کے جانا۔ پسند ہوئی لے لو، نہیں تے چپ کر کے باہر آ جائیے۔ ایہہ جیہڑی کھجور تساں لیاندی اے، ایہہ دسنا۔ ایہہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے باغ دی؟ اوہناں دے باغ دی کھجور اے۔ واہ، واہ۔ اجوہ کھجور اے۔ واہ، واہ، واہ۔ اے پلس گریڈ دی تازہ کھجور۔ جی، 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 اوہ نظر آؤندا پیا، ماشاءاللہ، کھا کے ذائقہ وی۔ سیزن اے نا ایس ٹائم اتارن دا، اسی خود سپیشل ویکھی اتاری کھجاراں۔ جیہڑے بندے کول لے کے آئے سی، اوہ بہت ای نائس بندے ہن۔ اوہناں دی دکان دا ناں وی سی اربا۔ اچھا، اچھا۔ اروا۔ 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 اوہ میری بیٹی دا ناں وی اروا اے۔ اچھا، اچھا۔ تے میں اوہناں نوں پچھیا، مینوں گل دا تے پتہ سی اروا دے پچھے سٹوری کی اے۔ ہاں، جی، جی۔ میں اوہناں نوں سوال کیتا، بھائی ہوراں نوں، لاہور دی پارٹی اے۔ ہاں، ہاں۔ میں کہیا، "سر، تسی دکان دا ناں اروا کیوں رکھیا، دسو مینوں؟" اوہ کہندے نیں، "جنہاں دے باغ دی میں کھجور ویچنا، اوہناں دی والدہ دے ناں تے میں دکان دا ناں رکھیا اروا۔" واہ، واہ۔ حضرت عثمان غنی کی والدہ کا نام تھا اروا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ میں سرچ پچھلے 3-4 سال پہلے کر کے رکھی سی، میری بیٹی ہون توں پہلے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جدوں ہوئی تے میں کہیا، میری امی نے اجازت دتی سی کہ ایہدا ناں توں رکھنا۔ سبحان اللہ۔ میں پہلے ای علماء نال صلاح کر کے، ماشاءاللہ، ناں رکھ کے دل دے وچ واہ، واہ، واہ۔ تصدیق کر لئی ہر پاسیوں۔ واہ، واہ۔ ناں کیہدی والدہ دا اے، پوری تصدیق کر کے۔ فیر مینوں اوہناں دے باغ توں وی تصدیق ملی ناں دی۔ جی، جی، جی۔ اوہ فیر میں اروا ناں دا رکھیا۔ تے جنا پیار میری بیٹی نوں ایس ناں توں ملیا نا عرب دے وچ، جیہدی انتہا اے۔ واہ، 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 واہ۔ ناواں دے بڑے اثر ہوندے نیں زندگی دے وچ۔ تے ناواں دے بڑے اثر ہوندے نیں۔ کھجور دی گل آ گئی، ایہدے وچ اک کھجور ہور اے جو کڈھو۔ اچھا۔ آہ تحفہ دے نا بھائی ہوراں نوں پہلے۔ ایہدے اندر بغیر گٹک توں اک کھجور تسی سنیا دنیا تے ہے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ بہت گھٹ اے۔ ہاں، نایاب۔ اوہ بالکل ہے وی بغیر گٹک توں جیہڑی کھجور اے، اوہ ملدی گھٹ اے بڑی۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم جیہڑے بوٹے لائے سن کفار واسطے۔ ایہہ زمزم۔ تے کھجور دے بوٹے پٹ دتے ہن کفار نے۔ جی۔ اوہناں کہیا، ایمان تاں لیاواں گے جے تیرے بوٹے وی لگے ہون تے کھجور وی لگی ہوئے۔ جی، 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 جی۔ اور رات حضور پاک صلی اللہ علیہ وسلم نے بی لائے۔ جی، جی۔ اوہ راتی اوہناں پٹ چھڈے۔ پٹ چھڈے۔ اللہ تعالیٰ نے اپنی قدرت نال ای کھجوراں وی اگا دتیاں۔ واہ، واہ۔ کھجوراں نال وی دتیاں، پر اوہنوں بی نہیں دتا۔ إن الله على كل شيء قدير۔ کھولو، ایہدے اندر اک کھجور اے، جیہڑی سب توں سکی کھجور ہوئے گی نا۔ جی، جی، جی۔ اوہ کیا بات، کیا بات۔ یہ بھی انہی کے باغ سے ملی ہے نا۔ ایہہ ساریاں اوہناں دے باغ دیاں کھجوراں نیں۔ میں جی، عثمان غنی دے باغ دی سپیشل کھجوراں نیں۔ اللہ پاک دا جنا وی شکر ادا کراں، اونا ای تھوڑا اے کہ میرے اینے پیار کرن والے نیں، اینی محبت کرن والے نیں، اینا لو کرن والے نیں کہ مینوں اپنے پیار والیاں توں فرصت ای نہیں ملدی کہ میں نفرت کرن والیاں ول وی توجہ دیاں۔ سو جیہڑے نفرت کرن والے نیں، اوہناں نوں وی بڑا سارا لو you, تے جیہڑے پیار کرن والے نیں، اوہناں نوں وی ڈھیر سارا لو you. ویکھو کھجوراں، پاک دھرتی، پاک سرزمین، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دے لائے ہوئے اوہ بوٹے، اوہ پودے، اوہ گٹکاں جدوں اوہناں دبیاں تے اوہ کفار لے گئے کڈھ کے، کہ مطلب معاذ اللہ، استغفر اللہ، اسی آکھاں گے ویکھو جی، اونج تے اپنا نبی ہون دا دعویٰ کردا اے تے ایہدا ایہہ وی معجزہ نہیں ثابت ہو سکیا۔ تے اللہ پاک نے آکھیا، سوہنیا، کوئی گل نہیں، گٹکاں اوہ لے گئے نیں، پر مینوں رب آہندے نیں، میں تیرا یار ہاں، توں میرا یار ہیں تے تیری لاج رکھنا میں جاننا۔ سو اللہ پاک دی ذات نے بغیر گٹکاں توں کھجوراں جیہڑیاں نیں اگائیاں۔ تہاڈے والی پاسے، تھلے والی۔ ایہہ والی؟ ہاں جی۔ ایہہ بریک کھجور اے۔ ہاں، بریک۔ ہاں، ایہدے اندر اوہ نہیں ہے، تاں ای کھجور سوڑی اے نا، ایہدے اندر ککھ نہیں۔ واہ، واہ، واہ۔ سوڑی اے۔ بسم اللہ کرو۔ ساری کھا جاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم جی، ماشاءاللہ۔ واہ، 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 واہ۔ ایہدا ذائقہ ای کوئی وکھرا جیہا۔ ہاں جی۔ ایہدا ذائقہ دوسری کھجور نالوں الگ اے۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ ایتھے ای اک اوہ باغ اے نا، جیہڑا اسی سونے ہاں یہودی کولوں خریدیا۔ جی، جی۔ اوہ بندے نے دسیا، اوس زمانے چ حضرت عثمان غنی نے 16,000 درہم دا، بلے، بلے، بلے۔ 16,000 درہم دے کے اوہ خریدیا، اوہ کنواں۔ تے جیہڑا اک کھوہ اوہنے رکھ لیا سی اپنے واسطے، اوہ پتہ فیر اوہ مسلمان جدوں پانی لین جاندے آ، پانی چڑھ جاندا سی۔ جی، جی، جی۔ تے اوہ یہودی دی واری آندی سی، پانی ہوندا نہیں سی۔ فیر اوہنے اک کے اوہنے ہاف پرائس تے جیہڑا نا اوہ وی دے دتا۔ دے دتا سی، انج ای گل۔ تے فیر سارا وقف کر دتا۔ تے لو نال قہوہ لو، نال کھجور لو۔ ہلے تک اوہناں دے، ہلے تک چل رہے نیں اوہ اوہناں دے نام دے ہوٹلز، ہاں۔ اوہ سارا فنڈ جاندا، بینک اکاؤنٹ، سارا۔ بجلی دا بل اوہناں دے ناں تے آؤندا اے۔ ہاں۔ ہوٹل چل رہے نیں حضرت سلمان فارسی دے نا، ہاں، ہاں۔ مدینے چ ہوٹل نیں۔ اسی وقف، وقف نیں۔ جی، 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 جی۔ اوہ لکھیا وی عربی چ وقف فندق سلمان فارسی۔ ہاں، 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 حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے ناں تے وی ہے۔ ہاں۔ سو جنے ویکھن والے نیں، اوہناں ساریاں نوں میں ایہہ گل آکھاں گا، موسٹ welcome, ست بسم اللہ، جی آیاں نوں، جتھوں وی تسی تشریف لے کے آؤندے او۔ ایہہ زمزم اے؟ زمزم۔ ماشاءاللہ جی، میں تہاڈا ایہہ تحفہ قبول کرنا۔ جتھوں وی تسی تشریف لے کے آؤندے او، موسٹ welcome, تسی ضرور آوو۔ لیکن ایہہ وے کہ جدوں آؤندے او تے کوشش کریا کرو ویڈیو دے وچ کوئی نہ کوئی گل سنایا کرو، جیویں کہ میرے محترم بھائی آئے نیں تے ایہناں نے اپنیاں خوبصورت گلاں اور اچھیاں یاداں میرے نال تہاڈے نال شیئر کیتیاں نیں۔ اج پوہ دی تقریباً انج کہہ لو کہ 24-25 تاریخ ہو گئی اے دسمبر دی، اج 10 تاریخ ہو گئی اے تے دھپے بیٹھے آں، اتوار دا دن اے، ملاقاتاں دا دن اے۔ موسٹ welcome, جتھوں جتھوں وی تسی تشریف لے کے آؤندے او۔ میرا ایہہ نمبر سکرین تے تہانوں نظر آؤندا ہونا پیا، 0347 780 8288۔ ایہو ای میرے واٹس ایپ دا نمبر اے۔ موسٹ welcome, رابطہ کر کے آ جاؤ، انشاءاللہ ملاقات ہوئے گی۔ تے سر، تہاڈے پیار دا شکریہ، تہاڈی محبت دا بہت زیادہ شکریہ۔ جی، جی۔ انشاءاللہ مینوں تادم یاد رہے گی جی تہاڈی محبت، اپنا قیمتی ٹائم کڈھیا تسی سپیشل۔ ویکھو نا۔ میں کہنا تے تسی محبت دی گل کردے او، میں پریشان ہو گیا۔ جی، جی۔ جدوں بھائی نے اٹھیا نا، بھائی نے کہیا، "ایہہ نمبر ویسے ہے، ٹرائی تے کرو نا۔" جی، جی۔ فیر میں چلے جانا واپس، ٹکٹ ایہناں دی نیکسٹ ویک دی۔ جی، جی۔ میں چلو میں کرنا ٹرائی۔ میں کال کیتی، تہاڈی کال وی اٹھائی گئی اے۔ فیر اگوں تسی بولے وی، میں لٹرلی آن تک نہیں منیا۔ میں کہیا بھائی شاید کوئی ہور بندہ اے تے اوہ کہہ رہے چلو شغل سی۔ جی، جی، جی۔ میں جیسے ملیا تہانوں تے باقاعدہ مینوں تسلی ہوئی کہ یار واقعی سیالکوٹ دے بندے جنہاں نال چاہت وی ہے تے گھمن صاحب۔ مہربانی۔ اچھا، جیویں ویڈیو چ ویہندے او تے ریئل ویکھن دے وچ کوئی چینج تے نہیں فیل ہویا؟ نہیں جی، سیم اوہی پرسنالٹی، اوہی پنڈ اے، اوسے طرح۔ کوئی کمپیوٹر، کوئی ٹیکنالوجی، کچھ وی نہیں یوز ہویا بھائی، آواز چ اوہی ماشاءاللہ کھڑاک اے۔ میں جی ویکھن والیاں نوں ایہہ گل آہنا ہوناں کہ حقیقت چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے، خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے۔ بے شک۔ سو جو تسی حقیقت چ ہے وو، کوشش کرو شو وی اوہی کرو۔ اوہی کرو۔ نہ کہ تسی شو کجھ کر رہے او تے حقیقت تہاڈی کجھ ہووے۔ جدوں ویکھن والیاں نوں پتہ لگے گا تے اوہ آکھن گے، "یار، ایہہ تے سانوں ہور کوئی اپنا وہاندا سی، لیکن حقیقت دے وچ تے ایہہ کجھ ہور چیز نکلی۔" سو جدوں تسی اپنی حقیقت ای دکھاؤ گے اور حقیقت ای نظر آؤ گے تے تہانوں بعد وچ شرمندگی دا سامنا نہیں کرنا پئے گا۔ تے ایہدے نال ای جناب ساڈا ایہہ ولاگ، ساڈی ایہہ ویڈیو اپنے اختتام نوں پہنچدی اے۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔